الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ہر قسم دی حمد و ثنا تعریفات تحلیلات تکبیرات تمجیدات تسبیحات حمداں ثناواں خوبیاں بڑائیاں عظمتاں اللہ رب العالمین کی ذات اقدس و بابرکات واسطے خاص لائق اور زیبن ریت دے ذرات تو زیادہ پانی دے قطرات تو زیادہ ہواواں دے جھولیاں تو زیادہ درود و سلام انہوں امام الانبیاء اجمل الانبیاء احسن الانبیاء اکرم الانبیاء شفیع المذنبین رحمت للعالمین حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیر دی پکیزہ ہستی تھے نبی کریم علیہ السلام دے صحابہ کرام تھے صحابہ کرام دے زمانے صحابہ کرام دے دور جڑے لوگ تنقید کرنے ہیں یا تبصرہ کرنے ہیں یا تنقید کرنے ہیں اس دور اور اس زمانے اندر صحابہ کرام دی عظمت دا اور صحابہ کرام دی عزت دا انہاں دے ایمان دا انہاں دے کردار دا دفاع کرنا اے صحابہ کرام دا طریقہ ہے یعنی ایک صحابی بے صحابی دی عظمت دا عزت دا ایمان دا کردار دا اور انہاں دے عمل دا دفاع کرو ہا یعنی صحابہ کرام دا دفاع کرنا خود صحابہ کرام دی سنت ہے نبی کریم علیہ السلام نے جڑے ویلے حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ کو بطور سفیر بنا کے مکہ مکرمہ دی طرف روانہ کیتا ہے ول جب خبر پھیلی آئی کہ حضرت عثمان غنی رضی اللہ عنہ قتل کر دیتے گئے اور جناب عثمان غنی رضی اللہ عنہ دے بارے جب قتل دی بات اور قتل دی افواہ اڑی ہے اور درخت دے تلے اور حدیبیہ دے مقام دے اٹھے 1400 صحابہ کرام دی تعداد بیٹھے ہوئے صحابہ کرام تک جب یہ بات پہنچی نبی کریم علیہ السلام تک بات پہنچی انہوں نے جو انداز اختیار کیتا ہا اس انداز کو صحابہ کرام دی عظمت دا اور صحابہ کرام دی جرت دا اور صحابہ کرام دے ایمان اور کردار دا دفاع آکھیا ویندے انہوں نے وعدہ کیتا ہا معاہدہ کیتا ہا اور اپنے آپ کو مر مٹن واسطے انہوں نے یہ بات باور کرائی ہے نبی کریم علیہ السلام دے ہاتھ مبارک تے اپنے ہاتھ رکھ کے انہوں نے یہ وعدہ اور معاہدہ کیتا ہا بات دی یقین دہانی کرائی ہے کہ اللہ دے نبی اساڑی اگر جان چلی گئی تاں بھی گوارا ہے لیکن اسا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی گستاخی دا بدلہ ضرور گھن کے اسا واپس لوٹ سوں یعنی ایک صحابی رسول دے بارے اگر کوئی گستاخانہ تبصرہ مشہور و معروف ہوئے تو اس تبصرے دے دفاع تو اس تبصرے دے جواب کون متحد ہوئے صحابہ کرام یعنی صحابہ کرام نے
دفاع کیتا صحابی دا حضرت عثمان غنی رضی اللہ عنہ دا، اور صحابہ کرام دے دفاع کرن دے ای انداز کو اللہ نے پسند کیتا، اور اللہ تعالی نے ای دفاع دا ذکر قرآن مجید وچ کیتا، اور ای دفاع دے بدلے اللہ تبارک و تعالی نے دفاع کرن والے لوگاں دے بارے دو اعلان فرمائے۔ وہ کیڑے اعلان ہیں اور وہ اعلانات دی وجہ کیا ہے کہ انہاں صحابہ کرام نے معاہدہ کیتا کیڑی شاید ایک صحابی رسول دی عظمت دے دفاع دا، ایک صحابی رسول دے گستاخاں کو جواب دیون دا معاہدہ کیتا، اور اللہ تبارک و تعالی نے جواب اندر کیڑے خوبصورت اعلان فرمائے۔ اللہ تعالی نے قرآن کریم دے اندر فرمائے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ صحابہ کرام دی عظمت دا دفاع کرنا یہ پہلی بات ہے کہ صحابہ کرام دی سنت ہے۔ صحابی دی عظمت دا دفاع کرنا، صحابہ دے گستاخاں کو صحابی دی عظمت دے دفاع جواب دینا، یہ صحابہ دا دفاع ہے، یہ صحابہ دی سنت ہے، اور صحابی رسول دے گستاخ دا مقابلہ کرنا، معاہدہ کرنا، یہ صحابہ کرام دی سنت ہے۔ اللہ کتنا خوش ہوا، اللہ تعالی نے اپنی خوشی دا پہلا اعلان فرمایا۔ اللہ فرمائے دے لقد رضی اللہ، لام تاکید دا تے قد بھی تاکید دا، اللہ نے بات دے اندر پختگی پیدا فرمائی۔ اللہ تعالی نے فرمایا پکی بات ہے، اللہ پاک عرشاں والا انہاں لوگاں تے راضی ہے۔ یا اللہ کنہاں لوگاں تے؟ اللہ تعالی نے فرمایا انہاں ایمانداراں تے اللہ راضی ہے۔ یا اللہ انہاں تے راضی کیوں ہوئی؟ تے انہاں دے ایمان دی وجہ کیا ہے؟ انہاں کو ایماندار کیوں پیا ذکر کریں گے؟ انہاں دے دل وچ ایمان ہے، ایمانی کیفیت دا کیویں تساں میرٹ بنائے، وجہ کیا ہے؟ اللہ فرمیندے ایماندار ہیں کیونکہ صحابی رسول دی عظمت دے دفاع وچ انہاں نے معاہدہ کیتا ہے، تے دلوں معاہدہ کیتا ہے، تے مر مٹن واسطے تیار ہیں۔ ایندا مطلب ہے جڑا صحابی رسول دی عظمت وچ دفاع کرن دا حق ادا کرے، اللہ نے حکم ایماندار فرمائے۔ جڑا بندہ صحابی رسول دی عظمت دا دفاع کرے، صحابی رسول دے عقیدے دا دفاع کرے، صحابی رسول دے نظریے دا دفاع کرے، صحابی رسول دے عمل دا دفاع کرے، صحابی رسول دے منہج دا دفاع کرے، تو اللہ تعالی نے کوئی ایماندار فرمائے۔ اور دوجا اعلان ہے کہ جڑا صحابی دا دفاع کرے اللہ ان دے تے راضی ہوں گے۔ نبی دے دور دے صحابہ دفاع کریں اللہ انہاں تے بھی راضی ہو، تو جڑا آج دے دور دفاع کرے دفاع صحابہ دے بدلے وچ اللہ پاک راضی ہون دا اعلان کریں گے۔ لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ اذ یبایعونک، بیعت وجہ بنی ہے، بیعت وجہ بنی ہے رضا دی، بیعت وجہ بنی ہے رضا دی۔ اللہ راضی ہے ایمانداراں نال، تو ایمانداراں دی وجہ کیا ہے؟ بیعت آئی، بیعت ہوئی ہے تے ایمان نصیب ہے، ایمان ہوئے تے اللہ راضی ہے۔ ایندا مطلب ہے جڑا صحابہ دا دفاع کرے اے صحابہ دی سنت تے عمل پیا کرے، تو جڑا اج دے دور وچ بغیر کہیں مصلحت دے، بغیر کہیں حکمت دے، بغیر کہیں سیاست دے، جڑا نبی کریم دے یاراں دے عقیدے تے نظریے دا دفاع کرے اللہ پاک کو ایماندار بھی آدھے تو اللہ ان دے تو راضی ہون دا بھی اعلان فرمیندے۔ صحابی تے صحابی دی عظمت دا دفاع کرنا ہے صحابہ دی سنت ہے۔ حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت ام عائشہ صدیقہ رضی اللہ عنہ تھے، جڑے ویلے ظالمہ نے الزام لایا جڑے ویلے باتاں کی چاند تے تبصرے کیتے ہیں، حضرت سیدنا عمر رضی اللہ عنہ پہلے صحابی ہیں جنہوں نے تلوار کٹ کے دفاع کیتا ہے۔ حضرت عائشہ صدیقہ دی صداقت دا امام کائنات کو تسلی ہوئی ہے، صحابہ دفاع کرنے ہیں، صحابہ کرام دے بارے کوئی تبصرہ تھی گیا، تنقید تھی گیا، کوئی بات ہو گیا
ہویا صحابہ گوارا نہ کرنے تے صحابہ چپ نہ کرنے اتنا آپس دے اندر پیارا اے جڑی وڈی آپس دے اندر محبت ہے اگر کہیں صحابی دے سامنے کہیں صحابی رسول دا تذکرہ تھیا بطور تنقید فوراً صحابہ ٹکنے فوراً صحابہ بائیکاٹ کرنے انہاں نال تے فوراً صحابہ دفاع کرنے یعنی پہلی بات جڑا صحابہ کرام دی عظمت دا دفاع کرے اے خود صحابہ دی سنت براغل لفظیں تے غور کر جڑے ویلے صحابہ تے تنقید ہوئے جڑے ویلے صحابہ دے ایمان تے تبصرہ ہوئے جڑے ویلے صحابہ دے عقیدے تے تبصرہ ہوئے جڑے ویلے صحابہ دے عمل تے تبصرہ ہوئے انہاں دے تبصرے دے ہوتے خود دفاع کرنا اے امام کائنات نبی کریم دی سنت ہے اللہ دے پاک پیغمبر بھی یہ فرمینے آنے آپ فرمینے آنے اذا ذکرا صحابی فامسکو جڑے ویلے میرے صحابی رسول دا تذکرہ ہوئے جڑے ویلے میرے صحابی دا ذکر ہوئے اپنے زبانہ بند کر چھوڑیا کرو واللہ آپ نے فرمایا من سبا صحابی جڑا میرے صحابی تے سبا لائے جڑا میرے صحابی دی تنقید کرے جڑا میرے صحابی کو برا علاوے امام کائنات نے دفاع فرمائے آپ نے فرمایا فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین امام کائنات دے ارشادات عالیہ ہیں آپ نے اپنے صحابہ دے دفاع فرمائے آپ نے فرمائے جڑا میرے صحابی کو برا علاوے یا سب علاوے یا تنقید کرے یا تبصرہ کرے ان دے اوتے اللہ دی لعنت ہوئے ان دے اوتے لوگاں دی لعنت ہوئے ان دے اوتے فرشتیاں دی لعنت ہوئے امام کائنات نے فرمائے لا تسبوا صحابی او کائنات والے ہو میرے صحابی دے اوتے کہیں ایک اصحابنا لفظ صحابہ یعنی جمع دا لفظ نہیں اصحابی اذا ذکر اصحابی من سب اصحابی لا تسبوا اصحابی آپ نے فرمایا میرے کہیں ایک صحابی دے اوتے یا میرے صحابہ کرام تے جیڑا بندہ تبصرہ کرے یا سب علاوے یا برا علاوے امام کائنات نے فرمایا خبردار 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 اگر تواڈے وچوں کوئی بندہ احد پہاڑ دے برابر سونا خرچ کر دیں گے میرے کہیں ایک صحابی دے ایک ذرہ برابر مدد خرچ کیتے دا مقابلہ لے کر سکدا اللہ پاک نے امام کائنات دے ذریعے بھی دفاع کرا ہے صحابہ کرام دی تنقید ہوئے صحابہ کرام تے تبصرہ ہوئے صحابہ کرام دے بارے کوئی غلط بات ہوئے انہوں نے عظمت صحابہ شان صحابہ شان اہل بیت علماء اہل حدیث حضرت مولانا قاری یاسین حیدر صاحب پاکستان صحابہ کرام دا دفاع تقریر میری اس ٹائم شروع ہونی ہے جدوں سپیکر صحیح ہونا ہے اے ذہن وچ رکھیا جی اے ہن میں تاں نہیں اٹھ رہا بھی ہن کسی ہور نو سپیکر خراب ہوے دے دیواں ہاں انشاءاللہ سیٹ ہو گیا تے ٹائم ہن شروع کرو میرا ہاں جی جڑے سننا چاہندے ہو نہ سننا وہ ایک باری سارے آکھو سبحان اللہ سارے دی آواز نہیں ہے میرے تو قسم چکوا لو جنہیں بندے بیٹھے ہو ہر جنہیں سننا ہے نا جڑا چپ کرے گا نا جی تے پھر بھی میں سبحان اللہ کہنوانی ہے ایک باری کہو نا سبحان اللہ نہیں مزہ آیا پچھلے ساتھی میرے بالکل خاموش نے اگو والوں دی آواز ہے سارے کہو نا سبحان اللہ صحابہ کرام دی عظمت دا دفاع کرنا صحابہ دی سنت صحابہ دی سنت توجہ ہے نا جی صحابہ ادھر بیٹھے جے تسی بیٹھ جاؤ درمیان والے ساتھی بیٹھ جاؤ تشریف رکھو بیٹھ جاؤ او بیٹھ جاؤ اللہ علیہ بیٹھ جاؤ شاباش تسی بھی بیٹھ جاؤ بیٹھ جاؤ سارے تسی بیٹھ
صحابہ کرام تھوڑا جہا دا والیوم کھول دے میرا ویر، یہ جدو تک سیٹ نہیں ہونا ادو تک میں نہیں اٹھنا ہی تو ہاں انشاءاللہ۔ کیوں میں علماء دے گلے خراب کریے ہیں؟ چلو میرے نال تے جیڑا کچھ ہو رہا ادھر دیکھیا جی نبی کریم علیہ السلام دے صحابہ دی دیکھو میرے وال ذرا جلدی، صحابہ کرام دی عظمت دا دفاع کرنا صحابہ دی سنت ہے تے نبی کریم دی عظمت صحابہ دی عظمت دا دفاع کرنا اے نبی کریم دی سنت ہے۔ تو اگلے لفظاں تے غور کر، جڑے ویلے صحابہ تے تبصرہ ہو گیا، صحابہ کرام تے تنقید ہو گیا، صحابہ دے بارے کوئی غلط نظریہ یا غلط بات پیش کی بنیا، زمین دے اتے امام کائنات دے یاراں تے جڑے ویلے تبصرہ ہو گیا تے اس تبصرے دا جواب دینا صحابہ دی سنت ہے۔ نمبر 2 نبی پاک دی سنت ہے۔ تیسری جڑی گل کرن لگا صحابہ کرام دی عظمت دے دفاع وچ جواب دینا اے عرشاں والے رب دی سنت ہے۔ کس دی سنت ہے بھائی؟ خود صحابہ دی سنت، نبی پاک دی سنت تے کس دی سنت؟ اچھا جواب دے ذرا سارے، اللہ دی سنت، اللہ نے جواب دیتے اللہ دی سنت۔ صحابہ دے بارے جائیں جو تجزیہ پیش کیتے، جائیں جو تبصرہ کیتے، یا جائیں جو تنقید کیتی ہے، یا جائیں جو تنقید کیتی ہے صحابہ کرام دے بارے، جو زبان بھی منفی پہلو تے اگر کھلی ہے تو ان کا جواب خود رب رحمان نہیں دیتے۔ کہیں جواب دیتے بھائی؟ صحابہ کرام دی عظمت دا دفاع کرنا صحابہ دی سنت، نبی پاک دی سنت تے عرشاں والے بولو ذرا سارے بھائی۔ ایک سادہ مسئلہ بھی ایسا چپ کروں تے حکمت تے مسئلہ تے سیاست، چونکہ ساری مارکیٹ دے لوگ ہیں، چونکہ سارے ہمسائے ہیں، چونکہ سارے رشتہ دار ہیں، چونکہ چنانچہ یہ ساری ایمان دی کمزوری ہے۔ صحابی رسول دے بارے تبصرہ ہو گیا تے کوئی صحابی چپ نہ رہندا، صحابی رسول دے بارے تبصرہ ہو گیا، رسول پاک چپ نہ رہندے ہیں۔ توجہ کرے آجے، توجہ کرے آجے، صحابی رسول تے تبصرہ ہو گیا تو خود رب رحمان جواب دینا، اللہ بھی چپ نہ کرنا۔ اللہ تعالی نے قرآن مجید کے اندر فرمائے، میں تمہارے سامنے قرآن مجید پڑھنا چاہنا سورۃ المطففین، ذرا توجہ نہیں بول رہے۔ اللہ تعالی نے قرآن کریم کے اندر صحابہ کرام دے بارے اے بات سمجھائی کہ جڑے ویلے تبصرہ کریں گے صحابہ کرام دے بارے باتاں کریں گے اساں ول کیویں جواب دینے آسے یا اللہ کیویں جواب دینا ہے۔ اللہ تعالی نے قرآن کریم وچ فرمائے جڑے ویلے نبی کریم علیہ السلام دے یار یہ گزرتے پے ہونے نا، چلتے رہنے ہونے نا، ترتے رہنے ہونے نا تو انہاں دی کیفیت ہوندی ہے اے باتاں کرنے ہیں، تبصرے کرنے ہیں یا اللہ کیویں؟ اللہ تعالی نے فرمائے ان الذین اجرموا ان الذین اجرموا کانوا من الذین آمنوا یضحکون۔ فرمایا او لوگ جڑے مجرم ہیں، توجہ میرے وال، او لوگ جڑے مجرم ہیں، او لوگ جڑے مجرم ہیں یا اللہ کیڑے مجرم ہیں؟ یہ آیت کریمہ ہے جرم دی کیا تعریف ہے تے مجرمہ دی کیا تعریف ہے؟ اللہ پاک فرمائے دے مجرم دی تعریف ہے من الذین آمنوا یضحکون، جڑے ایمانداراں تے ٹھٹھا کرنے ہیں، جڑے نبی دے صحابہ تے مذاقاں کرنے ہیں، اے مجرم ہیں۔ مجرم ہوئے جڑا نبی دے صحابہ تے ٹھٹھا کرے، بدکار بھی مجرم ہے، شرابی بھی مجرم ہے، جواری بھی مجرم ہے، مشرک بھی مجرم ہے، بدعتی بھی مجرم ہے، سارے لوگ مجرم جڑے اللہ دی شریعت دیاں حداں توڑن۔ لیکن اللہ پاک نے اس آیت کریمہ فرمائے او دنیا کائنات والے ہوں او لوگ مجرم ہیں جڑے ایمانداراں تے ٹھٹھا کرن تے مذاقاں کرن تے تبصرے کرن۔ اللہ تعالی نے فرمائے جڑے ویلے نبی دے یار گزرنا، نبی دے صحابہ انہیں چلدے ودے ہونے نا، انہیں تبصرے کرن والے دا مزاج کیا ہوگا، انہیں ٹھٹھے کرن والے دی عادت کیا ہوندی ہے یا اللہ کیا عادت ہے؟ اللہ فرمائے وَإِذَا مروا بهم يتغامزون، تو
توجہ میرے وال میں یتغامزون دا مفہوم سمجھانا چاہنا میرے وال ویکھو کہ مفہوم سمجھ آئے گا سارے طرح میرے وال ویکھو اللہ فرمیندے جڑے ویلے نبی پاک دے یار گزرنا تے جڑے مجرم ہونے اے اپنے اکھاں نال اشارے کردے سن اکھاں نال اشارے کرنے اے جا رہے نے اے نبی دے یار انہاں نو اپنے گھر دا پتہ نہیں انہاں نو اپنے بچیاں دا پتہ نہیں یا تغامزون اپنے اکھاں نال اشارے کرنے اللہ تعالی نے فرمائے ول اشارے کر کر کے جڑے ویلے تھکے نا اپنے گھریں وچ واپس آنے نا خوش گپیاں کرنے ہتھاں تے ہاتھ مرنے ٹھٹھا کرنے مذاقاں کرنے وَإِذَا انْقَلَبُوا إِلَىٰ أَهْلِهِمُ انْقَلَبُوا فَاكِهِينَ اے ہس ہس کے آنے نا کہ واپس جڑے ویلے ولے نا مذاقاں کر کے ولے تے نال تبصرہ کرنے تے نال تنقید کرنے وَإِذَا رَأَوْهُمْ جڑے ویلے انہاں دی دید پویا تے آدھے قالوا إِنَّ هَؤُلَاءِ لَضَالُّونَ نعوذ باللہ صحابہ دے بارے تبصرہ کرے دین کہ اے گمراہ ہیں اے گمراہ ہیں اے گمراہ ہیں ابو اللہ نے دفاع کیتے انہیں ساری تبصریاں دا انہیں ساری تنقیدیں دا انہیں ساری باتیں دا انہیں سارے انہاں دے جملیاں دا جڑا نبی دے یاراں دے بارے وہ کریں دے ہم تے بولیں دے ٹھٹھا کرنا اکھاں دے اشارے کرنے مذاقہ کرنا خوش گپیاں کرنا اللہ تعالی نے جواب اندر فرمائے دنیا کائنات والے جڑے ویلے قیامت دا میدان آئے گا میں اللہ اپنے نبی دے یاراں نو جنت دیواں گا تے جڑے ویلے جنت دے سان تے جنت دے تخت دے سان سونے دے تے سونے دے تخت دے کے تکیے دے سان تے میں اکساں نے ٹیک لگ کے باؤ تے لت چڑھا کے باؤ جڑے ویلے نواب تے سردار تو اپنے دیکھنا اے لت چڑھا کے بانے اپنے جائیں دے اٹھے بائے کے ٹیک لگ کے بانے تے ٹھٹھا کرنے تے تبصرہ کرنے نبی دے یارا تخت سونے دے لگے تکیے لگے انہاں دی ٹیک لگے اللہ فرمائے دے علل اور کسا تخت تے بائے کے اپنی اکھی نال مشاہدہ کرو فَالْيَوْمَ الَّذِينَ آمَنُوا مِنَ الْكُفَّارِ يَضْحَكُونَ جنہیں ٹھٹھا کرنے آنے تو آدے تھے مذاقہ کرنے اللہ فرمے دے ہونے تسا بھی واری ہو تسا ہی نہ تے مذاق کرو صحابہ کرام حسن نہ تے کھلسن نہ تے آتے بات او پریشان ہو سن اللہ پاک جواب نے دے حال سلو بل کفار ما کانو یفالون اے نبی دے یارہ تے تبصرہ کرنے اور انہاں کو جواب ملے یا نہیں یعنی جیڑا بندہ نبی دے صحابہ تے تبصرہ کریا تنقید کریا ٹھٹھا کریا کون جواب دینا خود اللہ جواب دینا صحابہ تے تبصرہ ہوئے خود صحابہ دی سنت جواب دیون صحابہ دا طریقہ صحابہ تے تبصرہ ہوئے صحابہ دی عظمت تے دفاع دا جواب دینا نبی پاک دا طریقہ صحابہ کرام تے تبصرہ ہوئے تنقید ہوئے تے صحابہ کرام دی تنقید تے بدلے سے جواب دینا تے صحابہ دا دفاع کرنا خود رحمان دا طریقہ بولو کون دا طریقہ ہے اللہ نے جواب دیتے ان کی وجہ ہے کہ وہ حافظ شریعت دے ان کی وجہ ہے کہ وہ اللہ دا چناؤ ہے ان کی وجہ ہے کہ اللہ دا انتخاب شدہ لوگ ہیں صحابیت تہجد نال نہیں نصیب ہو دی صحابیت اللہ والوں ایک واپی نعمت آئی اللہ
اللہ نے عطا کر دیتی ہے. اللہ فرمائے دے ایمان میں لکھے, امتحان میں کیتے, چناؤ میں کیتے, میں اللہ نے انہاں کو صحابیت دیتی ہے, راضی انہاں تے میں ہویا, معاف انہاں کو میں کیتے, انہاں دے ایمان دیا گرنٹیاں گوایا میں اللہ نے دیچن, انہاں دے کردار دیا باتاں میں رب نے کیچن. ہی واسطے میں اللہ پاک دا حق بن دے تو ضروری ہے جیڑا نبی دے صحابہ تے تبصرہ کرے سی یا تنقید ان کا جواب صحابہ بھی دے دے ہن, نبی پاک بھی دے دے ہن, تے انہاں دا جواب خود رب رحمان بھی. بولو بھئی جیڑے ویلے صحابہ تے کوئی بات کرے کون جواب دے گا؟ اللہ فرمائے دے ایسا قیامت علی. اتنا میرا تھوڑا توجہ کراں, جیڑے صحابہ تے تبصرہ کرن تے ٹھٹھا کرن مذاق کرن انہاں کو اللہ نے لفظ کیڑا بولے حل سوب الکفار, کفار یعنی جڑے ٹھٹھا کرن مذاق کرن تے انہاں کو جڑے ویلے جواب ملنے اللہ نے انہاں دا نام کیا ذکر کیتے؟ بول دے نہیں یار, اللہ نے نام کیا ذکر کیتے؟ الکفار, السوب الکفار. اللہ کریم نے جواب دیتے قرآن کریم دے اندر. ایک اگلے لفظ تے غور کر, اللہ تعالی نے قرآن کریم دے اندر فرمائے جڑے ویلے مکے دے لوگ آئے تے آ کر کے آکھن لگے اے اللہ دے نبی ساڈا دل دے اساں تواڈے کٹھے باہوں, ساڈا دل دے ساکو واز کرو, ساڈا دل دے ساکو نصیحت کرو, لیکن جڑے ویلے ساڈے نال باہن دا موقع ہونا ول تواڈے نال غریب نہ بیٹھے ہون, اے جڑے لوگ نا اے صحابہ اے نہ بیٹھے ہون, انہاں کو اٹھا چھوڑیا کرو. جڑے ویلے انہوں نے بات کی تھی میرے رب نے دفاع کیتا, اللہ نے دفاع کیتا, انہوں نے بات کی تھی میرے نبی کریم نے جواب دیتا. اللہ تعالیٰ نے سورۃ الانعام آیت نمبر 52 اللہ تعالیٰ فرمانے والا تطرد الذین یدعون ربهم بالغداة والعشی یریدون وجہہ ما علیک من حسابهم من شیء وما من حسابک علیہم من شیء فتطردهم فتکون من الظالمین. اللہ پاک نے فرمایا میرے محبوب اے آدم تو سائنہ کو دور کر دو, اپنے تو دور کر دو. میرے محبوب میں رب تو کو آدھا ولا تطرد الذین یدعون ربهم بالغداة والعشی. اے لوگ جڑے صبح شام میں اللہ کو پکرندن تے میرے نال دعاواں دے ذریعے رابطے چ رہندن, میرا سونا انہاں دے بار اے جتنا مرضی تواڈے سامنے مکے والے ڈیمانڈ کرن میں رب آدھا کہ تساں انہاں کو دھتکارنا نہیں, انہاں کو اپنے تو دور نہیں کرنا, انہاں کو اپنے قریب ہی رکھنے. والذین معہ بل انہاں نے قربت دا حق ادا کیتے, بلکہ اللہ پاک نے ہی سورۃ کریمہ دی آیت نمبر 5 فرمائے میرا سونا اے آدن کے اے تواڈے کٹھے بیٹھے نہ ہونن, میں رب تو کو فرمان جاری کرنا جڑے ویلے انہاں دے سامنے انہاں سرداراں نواباں دے سامنے میرا بلال آوے, انہاں دے سامنے ابو بکر عمر عثمان علی آوین, انہاں دے سامنے تواڈی عدالت وچ ایماندار صحابہ آوین. میرے نبی میرا فیصلہ ہے جڑے ویلے آوین تساں اپنی طرفوں بھی تے میں رب دی طرفوں بھی نبی دے یاراں کو سلام پیش کیتا کرو. کیا پیش کیتا کرو؟ وَإِذَا جَاءَكَ الَّذِينَ يُؤْمِنُونَ بِآيَاتِنَا فَقُلْ سَلَامٌ عَلَيْهِ. سلام پیش کیتا کرو. حضرت عبداللہ بن ام مکتوم آئے نا رضی اللہ عنہ, نبی علیہ السلام ناراض ہوئے نا, ذرا ناراض ہوئے تھے, حضرت عبداللہ چلے گئے, رومن لگ گئے. حضرت جبریل سورت عبسہ چاہ کے آئے تے آ کر کے آکھن لگے سونا اللہ سونے نے فرمایا عبسہ و تولا, سیال کوٹ والے ہو
ڈیرہ غازی خان دے طالب علم ایک اہل حدیثاں دے ادنا جے خادم دا اے جملہ اپنے ذہن نشین کرو صحابی رسول دے بارے امام کائنات نبی کریم علیہ السلام دے متھے تے تھوڑا جہاں فرق آوے عرشاں والے رب کو گوارا نہیں تے آج دی صدی 15ویں صدی دا کوئی بندہ صحابی رسول تے ایمان تے دھڑلے نال شک کرے تے عرشاں والے رب کو کیویں گوارا ہے رسول کریم علیہ السلام دے متھے تے تھوڑا تیور تبدیل ہوئے اللہ سورت نازل کر دے تے آج ہر کہیں کوئی اجازت ہوئے کہ جون جی میں اپنی مجلس بٹھا کے نہیں جنہیں اللہ کو گوارا نہیں انہیں آج وہابی اور اہل حدیث کو بھی گوارا نہیں صحابی رسول بھی تنقیس گوارا نہیں اللہ نے جواب اندر فرمائے دفاع اندر فرمائے عبس وتولی ان جاءہ الاعمی وما یدریک لعلہ یزکا میرے محبوب تسا اٹھو کہ حضرت عبداللہ بن ام مکتوم کو سینے نہ لاؤ آپ نے باہر بن کے سینے نہ لایا متھے تے بوسا دیتا آپ نے فرمایا عبداللہ مبارک ہو بھی اللہ نے تیری شان اس قرآن نازل کر دیتے اللہ پاک نے جیڑی جگہ تے نبی دے یارہ تے تبصرہ ہو تنقید ہوئی ہے یا تنقیس ہوئی ہے میرے رب نے بھرپور جواب دیتے جواب دا حق ادا کیتے اللہ نے کیونکہ چون اللہ دی ہے ونڈ اللہ دی ہے ایمان اللہ نے دیتا صحابیت اللہ نے دیتی ہے شرف اللہ نے دیتا اولئک هم المؤمنون حقا دی گارنٹی اللہ نے دیتی ہے اولئک هم الصادقون دی ڈگری اللہ نے دیتی ہے اور اللہ نے نبی دے یارہ دی عظمت دے دفاع دا حق ادا کیتے پہلا سپارہ وَإِذَا قِيلَ لَهُمْ آمَنُوا كَمَا آمَنَ النَّاسِ نواب سردار آکھن لگے واہ بادشاہ یعنی ساڈے واسطے ایمان دا میرٹ ساڈے واسطے ایمان دا میرٹ انہاں دا ایمان ہے حضرت بلال حضرت عمار طلحہ زبیر خبیب خباب علی عثمان عمر ابو بکر نہیں نعوذ باللہ نادان اسائنہ دے ایمان دی طرح ایمان نہیں ہنے دے اے نادان نعوذ باللہ بے وقوف میرے رب نے فرمائے پیغمبر تساں خاموش رہو اے میں اللہ دفاع کرے ساں جواب دے ساں قرآن جی میں قیامت تک واسطے کتاب ہے ایمیں میں اللہ نے ہی قرآن چھے دفاع کرنے اے آدم کے نبی دے یار نادان الا انہم ہم الصفحاء صحابہ کو بے وقوف آکھنا لے آپ بے وقوف ہو سکتے صحابہ نادان نہیں ہو سکتے تو اگلی بات بھی سنو صحابہ تے جیڑا بندہ جیڑے جملے نال تبصرہ کرے ہوں جملے نال صحابہ دا دفاع کرنا اللہ دی سنت ہے ہوں جملے نال دفاع کرنا اے میرے اللہ دی سنت صحابہ نے غزوہ تبوک کے موقع تے خرچ کیتا لوگوں نے تبصرہ کیتا رب نے جواب دیتا الذین یلمزون المتطوعین من المؤمنین رب نے بے شمار جگہ تے جواب دیتا او لوگوں صحابہ دا دفاع کرن دے وچ ہی ایمان دی بقا ہے سارے عمل دی قبولیت دا سبب ہی صحابہ دے عمل دا دفاع ہے ساری شان دی بقا دی وجہ ہی صحابہ دی شان دا دفاع ہے سارے ایمان دی زندگی دی وجہ بھی صحابہ کرام دے ایمان دا دفاع ہے نبی دفاع کرنے ہیں صحابہ دفاع کرنے ہیں عرشہ والا رب دفاع کرنا اللہ دفاع صحابہ عظمت صحابہ دے یہ عظیم عنوان تھے آج دائے اہل الحدیث دا جمع غفیر اکٹھا ہو کے ای بات دا ثبوت لیں گے کہ اے اللہ تو گواہ ہو گئے ادھی رات دا وقت ہونا اللہ اساں بھی سارے بڑے چھوٹے اساں ہاتھ کھڑا کر کے صحابہ دی عظمت دا دفاع کرنے تیار ہے کیا خیال ہے بھائی صحابہ دی عظمت دا دفاع کرنے تیار ہو بھائی دفاع کینے کرے سو یہی طریقہ ہے صحابہ دے عقیدے کو اپناؤ یہ دفاع ہے صحابہ دے نظریے کو اپناؤ یہ دفاع ہے صحابہ دے لباس کو اپناؤ یہ دفاع ہے صحابہ دی نماز کو اپناؤ یہ دفاع ہے صحابہ دے عمل کو اپناؤ یہ دفاع ہے جنہیں صحابہ دا کردار رہا انما المومنون الذین آمنوا باللہ ورسولہ ثم لم يرتابوا انما كان قول المؤمنین اذا دعوا الى اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا حضرات جنہیں صحابہ دا کردار رہا وہ کردار بناؤ اللہ ہدایت بھی دے سی اللہ دفاع بھی کرے سی اللہ عزت بھی دے سی اللہ ایمان نصیب بھی کرے سی برادر اکبر
قائد اہل حدیث حضرت حافظ فیصل افضل شیخ صاحب دیاں محنتاں انہاں دے رفقا دیاں انہاں دی پوری انتظامیہ ٹیم اور تساں احباب دی تشریف آوری علماء کرام دا سٹیج تے اور آج دی بزا میں جلوہ افروز ہونا اللہ سب دیاں محنت اور محبتاں قبول فرماوے اللہ ساکوں صحابہ کرام دے نقش قدم تے چلن دی توفیق دے اللہ سادہ قیامت علی حشر بھی صحابہ کرام دے کٹھے کرے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.